الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم. وبارك وسلم وصل عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ والو پہلے اس مقام عالی شان دی پہچان فرما لینا۔ اے مقام اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 19واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا صاحب کعبہ قوسین او ادنا سید اعظم مرشد اعظم رہبر اعظم قائد اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ، درود پاک دی آواز سارے دی ہونی چاہیے، جنوں سرکار نال جنہ پیارے او اونا بلند آواز نال پڑھے، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مدینہ منورہ اندر نازل فرمایا۔ حضرات و حاضرین، اج دا 20 اگست 2021 دا اے عظیم الشان خطبہ جمعہ جدے اندر میں اور تسیں بتوفیق اللہ تعالی برحمت اللہ تعالی بِإِذْنِ اللہ تعالی حاضر ہاں۔ اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے واسطے
اے مسرت دیوی بات ہے، خوشی دا موقع ہے۔ حافظ القرآن والحدیث میرے محسن و مربی جناب استاد محترم حضرت مولانا قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی، اونا دے مرکز دے اندر اور اونا دے موجودگی اندر خطبہ جمعہ دی صورت اندر میرے مالک نے منو سبق سنان دا موقع عطا فرمایا ہے۔ اللہ اپنی رحمت دے نال صحیح معنی اندر منو اج استاداں نو سبق سنان دی توفیق عطا فرمائے۔ اے مہینہ محرم الحرام دا ادھے تو اسلامی سال دی ابتدا ہوندی ہے۔ اس تو پچھلا مہینہ ماہ ذوالحج جدے تے اسلامی سال دی اختتام ہوندا ہے۔ یہ دوویں مہینے قربانیاں اور شہادتاں دے اعتبار نال معروف نے۔ ماہ ذوالحج دی 10 تاریخ اندر سیدنا اسماعیل علیہ الصلاۃ، آکھو تے سیدنا یار علیہ الصلاۃ والسلام، اونا دی قربانی دا واقعہ بے مثال اور تاریخ ساز ہے۔ ذوالحج دی 18 تاریخ اندر صحابی مصطفیٰ شہید مدینہ مظلوم مدینہ آقا علیہ الصلاۃ والسلام دے دور داماد جامع القرآن جناب سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اونا دی المناک اور کربناک شہادت بھی تاریخ دا بہت بڑا حصہ ہے۔ اگے ہے محرم دی 1 تاریخ اندر صحابی رسول مراد مصطفیٰ سسر نبی داماد حضرت مولا علی خلیفہ ثانی حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی۔
کتھے ہوئی مدینے مسجد نبوی اندر مصلی مصطفیٰ تے اور کیویں ہوئی نماز دی حالت اندر۔ اور اس محرم دی 10 تاریخ اندر نواسہ رسول جگر گوشائے بطول پسر علی گلستان رسالت دی کھل کھلاندی ہوئی کلی حضرت حسین بن علی جڑا مندہ او تے بولے اجے بھی سارے نہیں بولے حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی اور اونا دے 72-71 ساتھیاں دی کتھے ہوئی میدان کربلا اندر اور کیویں ہوئی نماز دی حالت اندر۔ سبحان اللہ۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ مظلوم نے تاریخ بول دی کہ جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا پانی بند ہویا، کوئی کہندہ 3 دن بند ہویا، کوئی لکھ دے 10 دن بند ہویا، ہویا تو ہے نا۔ حسین مظلوم ہے پر سونے عثمان نالو وڈا مظلوم کیڑا ہے جنہ دا پانی 40 دن بند ہویا۔ جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ میرا امام ہے، سونا عثمان بھی میری جان ہے رضی اللہ تعالی عنہما۔ اور کون ہے عثمان؟ جنہ دے بارے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا، ابن عساکر ایک حدیث دی کتاب ہے ان دے اندر روایت موجود ہے، آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے 70,000 بندے ایسے ہونگے جنہ تے جہنم دی اگ واجب ہو چکی ہوئے گی۔ چونیاں والے ہو میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اونا دی سفارش کرنگے رب دے دربار اندر، اللہ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دی سفارش من کے اونا نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ پتہ ہے کون ہے عثمان؟ جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تے چل دیاں پھر دیاں 1 مرتبہ نہیں 2 مرتبہ نہیں 5 10 15 20 25 مرتبہ نہیں، او عثمان لوگو جنہوں چل دیاں پھر دیاں
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت چو 27 مرتبہ جنتی آکھیا. کنی مرتبہ؟ سارے بولو یار کنی مرتبہ؟ 27 مرتبہ. اور رشتہ داریاں بھی بڑیاں نے جناب عثمان دیاں میرے مصطفیٰ نال صلی اللہ علیہ وسلم. انج سمجھو کہ جو 5ویں نمبر دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دادا ہے او کوئی ماں اور باپ والوں جناب عثمان دا بھی دادا ہے رضی اللہ تعالی عنہ. آپ دا نام ہے عثمان. نام کیا ہے؟ ذرا سارے لوگوں نا نام کیا ہے؟ عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس اور بن عبد مناف. آپ دی ماں دا نام ہے عروہ بنت قریظ بن ربیہ بن حبیب بن عبد شمس بن عبد مناف. میرے آقا علیہ السلام دا نام نامی کیا ہے؟ محمد. سارے نہیں بولے محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف. کیسیاں کڑیاں نے جی؟ اور کون ہے عثمان؟ جناب عثمان دی والدہ دا نام ہے عروہ. جناب عثمان دی ماں دا کی نام ہے؟ عروہ. اے دی ماں دا نام ہے ام الحکیم البیضا. اے حضرت عثمان دی کی لگی؟ نانی. ماں دی ماں کی ہوندی ہے؟ نانی. اے جڑی حضرت عثمان دی نانی ہے اے میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دی سکی پھوپھی لگ دی رضی اللہ تعالی. اور پھوپھی بھی اس لحاظ نال میرے آقا علیہ السلام دے والد محترم حضرت عبداللہ اور اے ام الحکیم البیضا ایک ماں وچوں اکٹھے یعنی جوڑے پیدا ہوئے سن. انہیاں گہریاں رشتہ داریاں اور ایک معروف اور مشہور رشتہ داری حافظ ابن کثیر رحمت اللہ علیہ، علامہ ابن قیم رحمت اللہ علیہ، علامہ فخر الدین رازی رحمت اللہ علیہ اور ملا علی قاری حنفی نے لکھے ہے کہ حضرت آدم علیہ السلام کو لے کے میرے آقا علیہ السلام تک کسے نبی دیاں 2 بیٹیاں او دے کسے امتی دے نکاح اندر نہیں آئیاں. اگر آئیاں نے تے میرے محمد دیاں 2 بیٹیاں جناب عثمان دے نکاح اندر آئیاں نے رضی اللہ تعالی ان. پر مظلوم ان ہے کہ پانی بند اوے تھے کسے تے ایک دن پانی بند کر دے ہو انہوں پوچھو او دا کی حال ہے. میرے عثمان دا 40 دن پانی بند. جمعہ دی رات جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر آرام کر رہے نے، اپنے گھر اندر لیٹے ہوئے نے تے جگاں دے پیر علیہ السلام دے نال ملاقاتاں ہو جاندیاں نے. نال صدیق و فاروق نے رضی اللہ تعالیٰ عنہما. میرے آقا فرماندے نے عثمان اور میرے پیارے عثمان 40 دنوں تو پیاسیں اور میرے 2 دھیاں دے گھر والے عثمان محمد دیاں اکھاں دے تارے عثمان صلی اللہ علیہ وسلم 40 دنوں تو پیاسیں. آنا آج اللہ نے تیریاں افطاریاں دے انتظام حوض کوثر دے میرے نال کر دیتے نے. سبحان اللہ سبحان اللہ.
جناب عثمان بیدار ہوئے نا جناب عثمان رضی اللہ تعالیٰ اپنی بیوی نو بولا دینے اما جی نیلا نو بولا دینے آندے نے نیلا میری شہادت دے وقت قریب آگئے نے میری شہادت دے ویلے قریب آگئے نے اما جی نیلا رو کے فرما دیا نے عثمان کنج دیاں گلہ کر دیو جناب عثمان فرمان دے نے نی نیلا اے ہونے منو آقا علیہ السلام ملے نے زیارت ہوئی ہے آقا حوضے کو سرتے میرا انتظار فرما رہے نے جناب عثمان اپنا پنجامہ مغوا لیندے نے زیب تن فرما لیندے نے تے جمعہ دا دن جے چونیاں والے ہو میرا پیارا عثمان قرآن مغوا لیندے قرآن سامنے رکھے آئے تے قرآن دیاں تلاوتہ شروع ہو جاندیاں نے قرآن پڑھ دے جا رہے نے منزل بر منزل قرآن دی ہیں تاں پڑھ دے جا رہے نے تلاوتہ جاری و ساری نے اچانک چار باغی دیوار ٹپ کے اندر آگئے اللہ اللہ انہا کہ میرے عثمان تے حملہ کر دیتا ہے محمد بن ابی بکر اگے بڑھ دے این میرے عثمان دی داڑھی پکڑ دے تے انہوں جناب عثمان آندے نے ہوئے بدیجے محمد چھوڑ دے عثمان دی چٹی داڑھی چھوڑ دے عثمان دی سفید داڑھی کاش کہ تیرا باپ ہندہ عثمان دی داڑھی نہ پکڑ دا اس داڑھی دیاں بڑیاں قدراں اس داڑھی دیاں بڑیاں حیاواں اس داڑھی دیاں بڑیاں عزتاں اس داڑھی دیاں بڑیاں شرما محمد بن ابی بکر شرما کے پیچھے ہٹ جاندہ ہے ایک اور ظالم اگے بڑھیا کنانا بن بشر لوئے دی لاٹھی میرے عثمان دے سر پاک وچ مار دائے اے لوئے دا ڈنڈا میرے عثمان دے سر مبارک وچ مار دے میرے پیارے عثمان عثمان بولنا ذرا رضی اللہ تعالیٰ بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے تے زبان تو پڑھ دے جا رہے نے بسم اللہ توکلتو علی اللہ ذرا سارے کہو نا سبحان اللہ میرے پیارے عثمان بے ہوش ہو جاندے نے ایک اور ظالم اگے ودیا ایک اور بدبخت اگے ودیا ایک داری دار خنجر دے نال میرے عثمان تے وار کر دین دے میرے پیارے عثمان نو خنجر مار دے خون دے فوارے نکلے خون دیاں دتیریاں نکلیاں میرے پیارے عثمان دا خون مقدس خون قرآن دے ان الفاظ تے کر دے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ کیوں جی اترے لہو کے قطرے قرآن نے سمیٹے سونج میں تینوں سناوا اپنے استادہ دی موجودگی دی اندر سبق سناوا اترے لہو کے قطرے اترے لہو کے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ کہ بستر پہ جا کے لیٹے اترے لہو کے قطرے قرآن نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ کہ بستر پہ جا کے لیٹے کر دھاریا تلاوت کر دھاریا تلاوت کر دھاریا لکھ کے لے جا چونیاں والیا کر دھاریا تلاوت ہر قطرہ با وفادہ کر دھاریا
یا تلاوت ہر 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 قطرہ با وفادا عرش بری تے چرچا عثمان واہیادا صدقے قربان جاواں میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ تشریف فرمانے ایک اور ظالم اگے ودیا ایک اور بدبخت اگے ودیا کول قرآن پہ آئے کولی قرآن پہ آئے اپنے گندے نپاک پلید پیر دے نال اللہ دے قرآن نو ٹھڈا مار دے اور چونیاں والے ہو آج پتہ ہی لگا جدے دل وچ قرآن نہیں او دے دل وچ عثمان نہیں بولنا ذرا جڑا قرآن دا گستاخ او عثمان دا سارے نہیں بولے او جڑا قرآن دا گستاخ او عثمان دا گستاخ جڑا او قرآن دا ویری او عثمان دا ویری جدے دل وچ قرآن نہیں او دے دل وچ عثمان نہیں جدے دل وچ قرآن دا پیار نہیں او بدبخت لئین دے دل وچ عثمان دا پیار نہیں اللہ اللہ ایک اور ظالم آیا یہ اپنی تلوار دے نال میرے عثمان تے وار کرنا چاہتا ہے کول وفادار بیوی پیار کرن والی بیوی محبتاں کرن والی بیوی وفادار بیوی بیٹھی ہے اماں جی نیلا رضی اللہ تعالیٰ عنہ ادا وار روکن واسطے انج اپنا ہاتھ اگے کر دیا نے اے ظالم نے کوئی ترس نہ کیتا وار کر دے سیدہ نیلا دیاں تین انگلا کٹ کے زمین تے ڈگ پئیاں جناب عثمان اپنی بیوی والوے دینے تے زبان نل فرما دینے اللہ جنہیں میری بیوی نو دکھ دیتا ہے اللہ دے دو میں پیر توڑ دے اللہ دے دو میں ہاتھ توڑ دے اللہ انو ذلیل کر دے اللہ انو جہنم واصل کر دے اوہ لوگو جناب عثمان تے وار ہویا میرے پیارے عثمان شہید ہو جاندے نے رضی اللہ تعالیٰ 44 لاکھ مربع میل دے حکمران شہید ہو جاندے نے آکھو نا اِنَّا لِلَّهِ سارے آکھو یار اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اور چونیاں والے ہو ارد گرتوان والے ہو پروانے ہو قرآن دے ہو جان دے ہو نا جس بیوی دا خامد فوت ہو جائے انہوں تسلیاں دین واسطے او دا باپ آیا کر دے انہوں تسلیاں دین واسطے او دا وڈا ویر آیا کر دے اور جس بیوی دا سہاگ لٹ جائے انہوں تسلیاں دین واسطے او دے محلے دی مسجد دا خطیب تے امام آیا کر دے پر 3 دن گزر گئے جے کوئی دل بستگی کرنے والا نہ آیا کوئی پیار کرنے والا نہ آیا کوئی سر تے دستے شفقت رکھن والا نہ آیا کوئی حوصلہ دین والا نہ آیا 3 دن گزر گئے ایک دن دوپہر دا ویل ہے اچانک دروازہ کھڑکیا اماں جی نیلا نے سمجھیا شاید کوئی عثمان دا غم خار آیا ہے شاید کوئی عثمان نل پیار کرنے والا آیا ہے شاید کوئی عثمان نل محبت کرنے والا آیا ہے دوڑ کے جا کے دروازہ کھول دیا نے ایک ظالم آیا ایک بدبخت اندر آیا آکے میرے عثمان دے لاشے تے کھڑا ہو جاندہ ہے پہلے گالیاں کر دے بکواس کر دے زبان درازیاں کر دے پھر اپنے گندے نپاک ہاتھ دے نال جاؤ اے بدبختہ ایک کم کرن تو پہلے تیرا ہاتھ ٹوٹ کیوں نہ گیا ایک کم کرن تو پہلے اے نازیبا حرکت کرن تو پہلے تو برباد کیوں نہ ہو گیا اور تو ہلاک کیوں نہ ہو گیا اپنے گندے ہاتھ دے نال میرے عثمان دے چہرہ پاک تے زوردار تماچا مار دے ہائے ہوئے ظلم ہائے ہوئے ستم اور
چونیاں والے ہو جان دے ہو نا مرن دے بعد تے لڑائیاں مک جاندیاں نے ہائے ہائے مرن دے بعد تے فساد مک جاندے نے مرن دے بعد تے جنگاں مک جاندیاں نے میرے عثمان دے دشمن کنے ویری نے کنے بدبخت نے میرے عثمان نو شہید ہی کر دیتا نے ظلم تو اجے بھی باز نہیں آ رہے گالیاں کردہ کردہ بکواس کردہ کردہ دفع ہو جاندہ ہے 3 دن گزر گئے جے باغی مدینے دیاں گلی اندر اعلان کر دینے نے خبردار کوئی عثمان دا جنازہ نہ اٹھائے جڑا اٹھائے گا انہوں قتل کر دیتا جائے گا ایک بی بی آ رہی ہے بختاں والی بی بی ہے پاگاں والی بی بی ہے مقدرہ والی بی بی ہے آکے مسجد نبوی دیاں سیڑھیاں اندر کھڑیاں ہو جاندیاں نے تے بول کے آندیاں نے اوے باغیو جنہیں منو پہچانے ہیں انہیں تے پہچانے ہیں جنہیں نہیں پہچانے ہیں سنو میں حبیبہ معاویہ دی بہنا ابو سفیان دی بیٹیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیویاں خبردار اگر تسی عثمان دا جنازہ اٹھان دیاں اجازتہ نہ دیتیاں میں رسول اللہ دا حرمہ دوپٹہ اتار کر کے مدینے دے بازار اندر آ جاواں گی باغیاں نے سمجھیا رسول اللہ دی بیوی ہے مومنہ دی مائیں دوپٹہ اتار کے میدان اندر آ گئی آسمان پھٹ جائے گا قیامت صغریٰ قائم ہو سکتی ہے آندے نے حبیبہ جاتے نو جنازہ اٹھان دی اجازت ہے اماں جی حبیبہ نے اجازتہ لئیاں میرے عثمان دا جنازہ اٹھیا لوگو 17 صحابہ میرے عثمان دے جنازے دے نال رضی اللہ تعالیٰ انہاں وچ میرے مولا علی وی نے انہاں وچ میرے حسن وی نے انہاں چ میرے حسین وی نے انہاں چ محمد بن طلحہ وی نے انہاں چ جبیر بن مطعم وی نے رضی اللہ عنہ مجمعین جنازہ جا رہے آئے جاندیاں جدوں میرے عثمان دا جنازہ روضہ مصطفیٰ دے کولوں گزریا تے آوازاں بلند ہوئیاں سونیاں اج توڑیاں 2 بیٹیاں دا گھر والا اج توڑیاں 2 بیٹیاں دا خامد عثمان اتنی بے دردی دے عالم اندر بے کسی دے عالم اندر بے بسی دے عالم اندر سونیاں توڑے عثمان دا جنازہ جا رہے آئے اللہ اللہ اوہ دیوانے کا جنازہ ہے ذرا گھوم کے نکلے محبوب کی گلی سے اور محبوب کی گلی سے ذرا گھوم کے نکلے محب کا جنازہ ہے محب کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے محبوب کی گلی سے ذرا گھوم کے نکلے جنازہ جا رہے آئے جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ نماز جنازہ پڑھا دینے اوہ لوگوں انتہا ہو گئی ظلم دی حد ہو گئی ظلم دی باغی اپنے مکانہ دیاں چھتاں تے چڑھ جان دینے آج تیرے کسے پیارے دا جنازہ چونیاں دے بازار چو نکلے لوگ تے پھلا دیاں پتیاں سٹن اوہ لوگ خوشبوان سٹن لوگ طرح طرح دے پھل سٹن میرے عثمان کنے مظلوم نے لوگ اپنے مکانہ دیاں چھتا تے چڑھ کے کوئی پتھر مار دے کوئی میرے عثمان دے جنازے تے وٹے سٹ دے ہائے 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 کوئی روڑے سٹ دے کوئی اٹھے مار دے آندے نے اساں بکی قبرستان اندر نہیں دفنون دینا بالآخر صحابہ موقع پا کے ایک کونے دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دفن کر دیں دینے پھر میں خراج تحسین پیوش کیوں
کیوں نہ کراں اللہ اللہ او لوگو کسے شہید دی شہادت دی گواہی مکے دیاں گلیاں دین گیاں کسے شہید دی شہادت دی گواہی مکے دا چونک دے گا کسے شہادت دی گواہی صدقے جاواں بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کرب و بلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دا منبر و محراب دے گا عثمان عثمان تیرے تو صدقے تے لاکھ وارو میری جان قربان عثمان دیواری آئے گی میرے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا رضی اللہ تعالی ان اے بھی مظلوم ہے ذی الحج والا بھی مظلوم ہے تے محرم والا بھی مظلوم ہے عثمان بھی مظلوم ہے حسین بھی مظلوم ہے اور سونے عثمان رضی اللہ تعالی عنہ دا تذکرہ کرنا ایمان ہے پیارے حسین رضی اللہ تعالی عنہ اونا دا تذکرہ کرنا بھی ایمان ہے بلکہ ایمان دی جان ہے تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اونا دا بھی تذکرہ کرنا تے ایمان ہے نا ایک دا کرنا ہے سارے دا کر اہل حدیث پیار دا سبق دین دے اہل حدیث محبت دی دعوت لے کے آندے اہل حدیث سارے دا احترام کرتے ہیں سارے دا ادب کرتے ہیں ایک کون ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی اچھی بولو یار رضی اللہ تعالی عنہ تو سب پچھلے جمعے استاد محترم کو لو سنے بالتفصیل میں تفصیل اندر نہیں جانا چاہتا صدقے جاواں کون ہے عمر رضی اللہ تعالی عنہ ابو بکر آئے آقا دے مرید بن کے صدقے جاواں میرے عثمان آئے آقا دے مرید بن کے حضرت مولا علی آئے آقا دے مرید بن کے طلحہ تے زبیر آئے آقا دے مرید بن کے سعد تے سعید آئے آقا دے مرید بن کے انس تے بلال آئے آقا دے مرید بن کے اور سلمان تے خبیب تے صدقے جاواں دیگر صحابہ آئے آقا دے مرید بن کے میرے عمر آئے آقا دے مرید بھی بن کے آئے مصطفیٰ دی مراد بھی بن کے آئے رضی اللہ تعالی عنہ صدقے جاواں کون ہے عمر عمر جو زمین تے بول دے رب عرش برین تے بول دے بولیا عمر زمین تے آقا تو آڈے کر نیک بھی آندے نے بد بھی آندے نے سونیا میرا دل کر دے تسی ساڑیاں ماواں تے اپنی ازواج متحرات نو پردے دا حکم دے دیو تے بولیا میرا فاروق زمین تے آسمان تو میرا رب بولیا آوازوں دی اللہ فرماندے نے یا ایوہ النبیو اور جتنا مجمع اتنی آواز نہیں ہے ٹھاٹھا ماردہ سمندر ہے میرے سامنے جنہوں قرآن نال صحابہ نال شہداء نال پیارے ذرا کھل کھلا جاؤ لہلہا جاؤ آواز آندی ہے بولیا میرا فاروق زمین تے رب بولیا آسمان تے آواز آندی ہے یا ایوہ النبیو کل ازواج کا ایک باری پھر یار ایک باری پھر صدقے جاواں قرآن سن کے تن بجایا کر کھل کھلا جایا کر اوے لوگ تے بازاراں نچ دے ٹپ دے ہو کر دے جلیاں باندے چھریاں مار دے ماتم کر دے صحابہ نو گالیاں کٹ دے بکواس کر دے شرم نہیں کر دے چونیاں والیا تو نبی دے صحابہ دی شان سن کے سبحان اللہ کہن تو شرم کر جانا ہے چک جانا ہے آواز آن دی ہے یا ایوہ
نبی کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور الرحیم۔ اب بولیا میرا عمر زمین تے آقا میرا دل کر دے جدوں بیت اللہ دا طواف کر لئیے تے مقام ابراہیم تے جا کے 2 نفل پڑھ لئیے، آواز ہوندی ہے وَاتَّخِذُوا، ہائے قرآن تینوں پڑھ دائی مر جاوا، وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مُصَلَّى۔ اللہ انہاں سارے دے سینے قرآن دے نور نال منور فرما، اللہ انہاں سارے دے سینے قرآن دی خوشبو نال معطر فرما۔ صدقے جاواں ایتاں پڑھدا جاواں ایتاں نہ مکن۔ آؤ جڑی گل میں سمجھانی جانا، پروانے ہو قرآن دے ہو، محرم دی 1 تاریخ ہے تے میرے فاروق شہید ہوئے نے تے 2-3 دن پہلے میرا فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی مصطفیٰ تے آ جاندے نے۔ صدقے قربان جاواں تے فجر دا ویلا جے میرے پیارے فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی مصطفیٰ تے آ جاندے نے۔ اے مصلی جامع ابی بکر دا مصلی نہیں، اے مصلی تیری چونیاں دی مبارک مسجد دا مصلی نہیں، اے مصلی لوگو شاہی مسجد دا مصلی نہیں، اے مصلی کسے عام مسجد دا مصلی نہیں، اے او مصلی جدے بارے میری سرکار نے فرمایا، آقا فرماتے نے ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ آقا فرماتے نے میری عائشہ دے حجرے تو لے کے میرے منبر تک جنی جگہ اللہ نے جنت دا باغ بنا دیتی ہے۔ میرے فاروق رضی اللہ تعالیٰ جنت دے باغ دے اندر جماعت کرا رہے نے۔ کتھے؟ جنت دے، سارے بولو کتھے؟ جنت دے باغ اندر، جنت دے باغ اندر۔ اوہ میرا فاروق شہید ہویا کتھے؟ جنت دے باغ اندر تے میرا فاروق دفن ہویا جنت دے باغ اندر۔ میرے استاد محترم فرمایا کر دینے لوگو میرے فاروق دی مٹی رب نے جنت وچوں لئی تے جنت وچی دفن ہو گئے۔ او والم احسان صدقے قربان جاواں تیرے مقدرہ تو جنت البقیع سون والیا، بقیع الغرقد آرام کرن والیا، اللہ نے میرے علامہ احسان رحمت اللہ علیہ دی مٹی جنت وچوں لئی تے جنت وچ چلے گئے۔ اللہ اللہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ جماعت کرا رہنے تے اے ابو لولو مجوسی فروز جیڑا ہے اے ممبر دے پیچھے چھپے ہے پہلے دائی، انہیں ویکھیا میرا فاروق مسلح تے آگے آئے، اچانک اپنے خنجر دے نال 6 وار کر دے، ایک کر دے، دوسرا کر دے، تیسرا کر دے، چوتھا پنجواں چھٹا وار کر دے۔ میرے پیارے فاروق رضی اللہ تعالیٰ بے ہوش ہو کے زمین تے ڈگ جاندے نے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ اگے ہو کے نماز مکمل کر دینے۔ اے ظالم ہتھو پجیا نسیا صحابہ نو زخمی کردہ کردہ بالآخر نے اپنے آپ نو جہنم واصل کر لیا۔ میرے فاروق اعظم حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پکڑیا جاندہ ہے، قصر خلافت اندر پہنچایا جاندہ ہے۔
مدینے دا مشہور حکیم ڈاکٹر بلایا جاندہ ہے، انہوں بلایا نا میرے عثمان فرماندے نے اوہ ڈاکٹر صاحب حکیم صاحب جننے پیسے لگن میں عثمان آدھرا تمام صحابہ تشریف فرمانے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑی دعائی پہلائی جاندی ہے اور زخمہ دے رائے باہر نکل جاندی ہے جناب فاروق فرماندے نے لوگو ہون دعائیاں دی لوڑ نہیں ہون تے توڑیاں دعاواں دی ضرورت ہے اللہ اللہ وقت قریب آگیا شہادت دا ٹائم قریب آگیا شہادت دا جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ اپنے بیٹے نو بلاندے نے اندر پتر عبداللہ جانا امی جی ایشا صدیقہ کھل چلا جا کے میرا سلام کی نال میرا پیغام دیں امی جی عمر رضی اللہ تعالیٰ آخری ٹائم تے آخری تمنائیں جے تسی اپنے حجرے دے اندر رسول اللہ دے نال صلی اللہ علیہ وسلم صدیق دے نال رضی اللہ تعالیٰ اگر تھوڑی جی قبر واسطے جگہ دے دے ہو عمر توڑا احسان نہیں بھولے گا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے جاندے نے جا کے سلام کیتا تے عرض کر دینے امی جی ابو جی نے اے پیغام دیتا ہے امی جی ایسا صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ رو کے فرما دیا نے پترا بڑی وڈی گل لے کے آگے آئیں بڑا وڈا مطالبہ لے کے آگے آئیں پر پتر عبداللہ بیٹے عبداللہ تیرے باپ دیاں میرے تے بڑیاں نیکیاں تیرے باپ دا تے او احسان میں نہیں بول سکتی تیرے باپ دی تے میں او نیکی نہیں بول سکتی جدوں مدینے دے منافقہ نے میرے تے تہمتاں لا دتیاں میرے تے جھوٹا الزام لا دیتا مدینے دے اندر لوگ پریشان نے تلواراں چل رہیاں نے جگاں دے پیر بھی بڑی پریشان نے ایک دن میرے آقا علیہ السلام بڑے ہی پریشان نے ایک مہینہ گزر گیا وہی نہیں آ رہی اماں جی فرما دیا نے میں بخار ہو گیا منو میں منجی ہو گئی جگاں دے پیر بھی پریشان نے مسلمان پریشان نے ایک دن جناب آقا علیہ السلام حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بلاندے نے آقا فرماندے نے علی تو تے میرا ویر ہے تو تے میرا بھرا ہے تو تے میرا ویر ہے تے ویر ویرہ دیاں باواں پیراواں دے بازو علی پیاریا تیرا محمد بڑا ہی پریشان ہے صلی اللہ علیہ وسلم علی جی دسنا ما ظنو کا بے عیشہ میری عیشہ صدیقہ دے بارے تیرا کی خیال ہے تیرا کی گمان ہے رضی اللہ تعالیٰ جناب علی فرماندے نے آقا گمان تے میرا چنگا ہے آقا خیال تے میرا چنگا ہے پر انج کرو نا جڑی ہر ویلے عیشہ دے کول رہن والی اماں جی بریرہ انہوں پوچھ لو نا وہ ہر وقت عیشہ دے کول رہن والی ہے میرے آقا اماں جی بریرہ نو بلاندے نے آقا فرماندے نے بریرہ او بیٹی بریرہ دھیے بریرہ دسنا ما ظنو کے بے عیشہ میری عیشہ صدیقہ دے بارے تیرا کی گمان ہے اماں جی سیدہ بریرہ دیاں چیخاں نکل گئیاں سیدہ بریرہ رو کے فرما دیا نے عرض کر دیا نے محبوب عیشہ بڑی چنگی ہے عیشہ بڑی لاڈلی ہے عیشہ بڑی پولی ہے عیشہ آٹا گنے آٹا کولوں بکری کھا جاندی ہے سونیاں عیشہ گناہ کیویں کر سکتی ہے بالآخر میرے مصطفیٰ جناب عمر نو بلاندے نے آقا فرماندے نے عمر تینوں تے میں اللہ کولوں منگ کے لے آئے تینوں تے میں رب کولوں چولیاں پھیلا کے لے آئے عمر
عمر پیاریا تینوں تے میں رب کولو دعاواں کر کر کے لے آئے ما ظنو کا بے عیشا سونیا تیرا محمد صلی اللہ علیہ وسلم بڑا پریشان ہے ایسا صدیقہ دے بارے سونا جواب میرے عمر دا سونا خطاب میرے عمر دا واہ قربان جاواں عمر تیری عظمت تو عمر میں تیری شان تو صدقے جاواں عمر میں تیرے ایمان تو لکھ وار جان قربان کر دیا میرے آقا نو عرضہ کر دینے سونیا اے تے دسو جدا تسی عائشہ صدیقہ نال نکاح کیتا اپنی مرضی نال کیتا یا اللہ دی مرضی نال کیتا میرے آقا فرما دینے عمر پیاریا نکاح تے میں اللہ دی مرضی نال کیتا ہے تے میرے عمر عرضہ کر دینے سونیا محبوبہ ایک میں ہو سکتا ہے تسی پاک ہو تو اڑے بستر تے آن والی بیوی نہ پاک ہوئے سونیا نہیں ہو سکتا بولیا میرا عمر زمین تے اسمان تو آواز آتی ہے واللولا واہ قرآن سن کے ہن تڑپ جائیں بولیا عمر زمین تے اسمان تو رب بولیا آواز آتی ہے واللولا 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 سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سارے بولو یار سارے بولو اور جنہوں ماں نال پیارے ذرا گج کے بولو اور جڑا اس ماں دا پتر ہے پھر بولو بولے یا قرآن عمر بولے یا زمین تے اسمان تے رب بولے یا کیویں فرمایا واللولا اللہ میرے وکیل صحابہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر ٹھنڈی فرما قاری صاحب پڑھیا کر دے سن نا واللولا سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانک ذرا تسی بھی آکھو نا سبحانک سارے ذرا سبحانک شہادت دی انگلی چکو نا اسمان وال کرو کہو سبحانک گونج بیجے ذرا سبحانک واللولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم اللہ تو آدھے ساریاں دیاں دلی تمناواں پوریاں فرمائے اللہ انہاں ساریاں دیاں چولیاں اپنی رحمت نال بھرپور فرما صدقے جاواں بولے عمر زمین تے اسمان تے رب نے کیا بہتان ہے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے پتر عبداللہ جا کے اپنے باپ نو دس دے ایسا نے جگہ دے دیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ جناب فاروق اعظم دے کول حضرت عبداللہ تشریف لے آئے آندے نے ابو جی امی جی نے جگہ دے دیتی ہے زخمی حالت دے اندر سر سجدے وچ سٹیا گل مک گئی میری قصہ مک گیا سجدے وچ سر سٹیا صدقے قربان جاواں تے بول کے آندے نے الحمدللہ الحمدللہ اللہ تیرا شکر ہے اللہ تیرا احسان ہے اللہ تیرا انعام ہے آخری وقت تو اپنی رحمت دے نال اپنے فضلہ دے نال مینوں قبر واسطے جگہ بھی اپنے نبی دے نال دے دیتی ہے رضی اللہ تعالیٰ جناب عمر گلہ کر رہے ہیں تے 22.5 لاکھ مربع میل دے حکمران گلہ کر دے گفتگو کر دے اپنے مال کے حقیقی نو جا ملے آکھو انا للہ و انا الیہ
راجعون آواز آندی ہے اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اگلا انشاءاللہ خطبہ جمعہ استاد محترم حافظ القرآن والحدیث قاری محمد اکبر اسد صاحب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بالتفصیل شہادت بیان فرمان گے۔ اللہ منو تو انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ میں استاد محترم نو خطبہ جمعہ کی پڑھا سکنا استادان دے سامنے سبق سنایا ہے۔ اللہ منو تو انو اپنی رحمت دے نال کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔